امریکہ دی ثالثی وچ اسرائیل تے لبنان جنگ بندی اتے متفق۔ واشنگٹن وچ ہون آلے مذاکرات دے بعد مشترکہ اعلامیہ جاری۔ امریکی وزیر خارجہ دا کہنا ہے کہ اسرائیل تے لبنان نے گل بات جاری رکھن اتے اتفاق کیتا ہے۔ دوواں ممالک 22 جون نوں دوبارہ مذاکرات کرن گے۔ جنگ بندی دا مقصد خطے وچ کشیدگی گھٹ کرنا ہے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ کہندے نیں ایران دے نال مذاکرات چنگے جا رہے نیں۔ ہفتے دے آخر تک مذاکرات وچ پیش رفت دا امکان۔ ایران دے یورینیم حاصل کر کے تباہ کر دیواں گے۔ ٹرمپ نے ایرانی سپریم لیڈر نال ملاقات دا امکان ظاہر کر دتا۔ امریکی ایوان نمائندگان وچ ٹرمپ دے جنگی اختیارات محدود کرن دی قرارداد منظور۔ قرارداد دے حق وچ 215 تے مخالفت وچ 208 ووٹ پئے۔ قرارداد ڈیموکریٹس ولوں پیش کیتی گئی۔ چار ریپبلکن ارکان نے وی ڈیموکریٹس دا ساتھ دتا۔ وفاقی بجٹ 10 جون نوں پیش کیتا جاوے گا۔ حکومت تے پیپلز پارٹی وچ اتفاق۔ اسحاق ڈار تے محمد اورنگزیب دی پیپلز پارٹی سینئر رہنما نال ملاقات۔ ترجمان دے مطابق پبلک سیکٹر ڈویلپمنٹ پروگرام، اقتصادی ترجیحات، مالی استحکام، فلاحی اقدامات، ترقیاتی منصوبیاں اتے گل بات۔ تے اسلام آباد، راولپنڈی وچ بدلاں دی بھرپور اننگز۔ کالی گھٹاواں جڑواں شہراں اتے جم کے وسن لگیاں، موسم خوشگوار۔ ضلع انتظامیہ نال لئی دی مانیٹرنگ جاری۔ تے خیبر پختونخوا اتے گلگت بلتستان وچ اج توں ہنیری تے بارش دا امکان۔ بلوچستان وچ وی بدل وسن دا امکان۔